سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا جدا جدا دل کردا ہے اللہ پاک نو مکہ تے مدینہ دکھائے میں فکرہ پڑھا تے محبت دے نال سبحان اللہ دی چھل ہونی چاہیے تار جیسا ہے مسلمان تے انج دا ہونا چاہیے ماشاءاللہ اپنے مہمان خصوصی استاد محترم قاری شفیق الرحمان زاہد صاحب قائد پنجاب قرآن و سنہ موومنٹ پاکستان کھڑے ہو کر کے اپنے مہمان کا استقبال کرو کھڑے ہو کر کے اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا محبت نال کہو سبحان اللہ میں کل صبح 11 بجے دا گھروں نکلیا سفر کیتا تقریراں کیتیاں اج ایتھے الحمدللہ ٹائم نال پہنچ گیا تھوڑا آرام کیتا ہون جا کے کدھر طبیعت سنبھلی تھکنا سانوں چاہیے تسی ویلے بیٹھے سننا ہی تھکے بیٹھے ہو ذرا اچھی دن آکھو سبحان اللہ سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا جس دیا انگلا چن آسمانی چیر دیا سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا میرے مولا کرم کماوے میرے مولا کرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے ساڈے خواب وچ مدنی
آوے اکھیاں بکھیاں اکھیاں بکھیاں اکھیاں بکھیاں مدنی دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دے مکھڑے نو جو تک لیندا او دے مکھڑے نو جو تک لیندا انہوں اپنا ہوش نہ رہندا انہوں اپنا ہوش نہ رہندا مٹھیاں گلاں مٹھیاں گلاں مٹھیاں گلاں ہے نشیماں دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جدا جدا دل کردا ہے اللہ پاک نو مکہ تے مدینہ دکھائے میں فکرہ پڑھا تے محبت دے نال سبحان اللہ دی چھال ہونی چاہیے اللہ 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 سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر نرالا توجہ میری طرف او دا مکہ شہر نرالا او دا طیبہ اکھیاں دا تارا او دا طیبہ اکھیاں دا تارا کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے زم زم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیا انگلاں جس دیا انگلاں چن آسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں ہمہ قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے انگن لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ منزہ مطہرہ ہستی دے ہون برادران اسلام معزز سامعین و حضرات پردے دے اندر بیٹھ کے سنن والی میری روحانی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس اللہ خالق کائنات نے مالک کائنات نے رازق کائنات نے سانوں اس گئے گزرے دور اندر اس پرفتن دور اندر اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی دعا ہے کہ اللہ تبارک و تعالی ساڈا سابدہ مل بیٹھنا ساڈا سننا سنانا اللہ اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے حضرات میری زندگی دی ایک عادت ہے میں جتھے بھی جانا میں ایک دعا ضرور کرنا اج بھی میں دعا کرنی ہے تساں سارے آمین کہنے میرا حسن ظن ہے کہ تواڈے اندر میرے نالوں بھی زیادہ نیک لوگ بیٹھے ہون گے میں دعا کرنی تساں سارے آمین کہنے آپا سارے ایک نیک مقصد واسطے جمع ہوئے ہیں میں دعا کرنی ہے جتھوں جتھوں تک میری آواز جاری سارے آمین کہنے ہو سکتا ہے کسی ایک دی بھی آمین قبول ہو جائے اور تیرے میرے واسطے نجات دا ذریعہ بن جائے اللہ جس طرح سانو جمبر کلاں دی مرکزی مسجد در جمع کیتا ہے
اللہ کل قیامت دے دن اپنے نبی پاک دے نال حوض کوثر تے جمع ہونا نصیب فرماؤ۔ حضرات اج دا اے پروگرام انعقاد کرن والے محترم بھائی عثمان فاروق صاحب، محترم بھائی عمر فاروق صاحب، بھائی نعیم فاروق صاحب اور بھائی عمران فاروق صاحب، انہاں دے سرپرست اعلیٰ میرے استاد محترم قرآن و سنہ موومنٹ پنجاب دے امیر ہر دل عزیز شخصیت استاد محترم حافظ شفیق الرحمان زاہد صاحب حافظہ اللہ تعالی مدد اللہ العالی دامت برکاتہم العالیہ، اور انہاں دے رفیق سفر میرے استاد محترم قاری کوثر زمان صاحب حافظہ اللہ تعالی دامت برکاتہم العالیہ۔ دعا کرو اللہ پاک انہاں سارے ساتھیاں دا پروگرام کروانا انعقاد کرنا، اللہ پاک انہاں دی محنتاں کوششاں کاوشاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ ساڈے والی باری تسی ہولی آمین کہندے ہو، ذرا اچھی ایک دفعہ آکھو ہاں آمین۔ اصل چنا معاشرہ نا بڑا خشک جو ہویا پیا، اسی آنے ہاں مولوی بس بولی ہوندا اسی چپ کر کے سن کے تے اسی چپ کر کے ٹر جانے۔ تسی آئے ہو کچھ سکھن واسطے آئے ہو، اسی اتنا لمبا سفر کر کے آئے ہاں تانوں کچھ سکھان واسطے آئے۔ تسی ایتھے بیٹھ کے چپ کر کے سنے، جدوں مولوی نے اشارہ کیتا سی سبحان اللہ کہہ چھڈی، جلسہ مکیا چاول کھاتے کرو گے، اسی خشک ہو گئے۔ تھوڑے جے حرکت دے اندر سیانے آندے نے برکت ہوندی، تھوڑے حرکت دے اندر رہنا ہے تے توجہ میری طرف رکھنی ہے، انشاءاللہ تانوں گل دی سمجھ آئے گی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ دا تسی مطالعہ فرماؤ۔ آقا کائنات دے سکے چچا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ غزوہ احد دے اندر انہاں نو شہید کر دتا گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں نال بہت زیادہ پیار سی، اتنا پیار سی کہ جدوں جس سال سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ فوت ہوئے، آقا کائنات نے اس سال دا نام عام الحزن یعنی کہ غم دا سال رکھا۔ اتنی محبت، دنیا سے جھوٹے محبت دے دعوے کرن والے کدی کسی نے انج دا نام نہیں رکھیا ہوئے۔ سکا چاچا ہے دین اسلام دی وجہ تو اللہ پاک دے اللہ رب العالمین دے رسول نے تے صحابی رسول نال پیار کر تے غم اتنے کہ غم پورے سال دا نام عام الحزن رکھ تے پھر سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ شہید کرن والے وحشی بن حرب جدو فتح مکہ دے موقع دے جدو مکے دے اندر اللہ پاک نے مکے نو فتح کروایا ہے تے نبی پاک دی خدمت اندر حاضر ہویا ہے تے آقا کائنات دے سامنے نہ منہ ولیٹیا تے نبی پاک دی خدمت اندر حاضر ہویا۔ اللہ دے رسول میں تہاڈے کولوں معافی منگنا چاہنا، میں اسلام قبول کرنا چاہنا۔ اللہ دے رسول نے فرمایا اج سارے اسلام قبول کر رہے ہیں، بھائی تو بھی کر لے، تو بھی آ جا کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ اللہ دے رسول لیکن پہلے وعدہ کرو کہ میں نے معاف کروں۔ آقا کائنات نے فرمایا سارے جڑے کلمہ پڑھ رہے ہیں انہوں نے معاف کیتا جا رہا ہے، تے داستے صحیح ہے کون ہے؟ جدو موت و نقاب اتارے ہے اللہ دے رسول میں وحشی بن حرب جنہیں تو اڈے سکے چچا سیدنا امیر حمزہ نو شہید کیتا۔ اللہ دے رسول نے اتنا غم، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وحشی بن حرب کلمہ پڑھ لے اسلام قبول کر لے لیکن میرے سامنے نہ آویں، میں نو اپنے چچا دی موت یاد آ جاندی ہے۔ سیدنا امیر حمزہ رضی اللہ تے معاف کر دیتا ہے، معاف کر دیتا ہے تے اپنے کول کوئی انج دا آندا اسی کہنا سی لے ہن اج قابو تے آئی گیا، نو ایسا سبق سکھاؤ کہ دیاں آنے والیاں نسلاں وی کہن کہ فلاں چودھری صاحب نال پنگا نہ لیا۔ اسی تے معاف کرنا ہی بھول گئے، اج جیلاں بھریاں نے تے اس واسطے اسی معاف نہیں کرتے، اج عدالتاں بھریاں نے تے اس واسطے اسی معاف نہیں کرتے۔ مینوں افسوس ہوندا ہے کہ بھائی بھائی دے نال لڑدا تے مرن لگیا اپنے بچیاں نوں وصیت کر کے جاندا بچیو کہ فلاں چاچے نال دشمنی نہ گوایا جے، اپنے باپ تانوں وراثت اندر دے کے چلے ہے، اپنے چاچے نال دشمنی نہ چھٹن دیا جے۔
ਸਾਡਾ ਨਜ਼ਰੀਆ ਇਹ ਬਣ ਚੁੱਕਾ। ਅਸੀਂ ਮਾਫ ਕੀ ਕਰਨਾ? ਕਿਸੇ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਮੌਕਾ ਹੈ, ਕਿਸੇ ਦੀ ਖੁਸ਼ੀ ਦਾ ਮੌਕਾ ਹੈ, ਅਸੀਂ ਵਿੱਚ ਆਪਣਾ ਢੁੱਚੂ ਡਾਣਾ ਹੁੰਦਾ, ਅਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਫ ਹੀ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਜਿਹੜੀਆਂ ਪਹਿਲੇ ਗੱਲਾਂ ਹੋਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸੀ ਉਹ ਵੀ ਯਾਦ ਕਰਕੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੇ। ਅਸੀਂ ਨਹੀਂ ਮਾਫ ਕਰ ਸਕਦੇ ਨਾ। ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਆਈਡੀਅਲ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ذات ਸੀ, ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਆਈਡੀਅਲ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੀ ذات ਸੀ, ਲੇਕਿਨ ਅਫਸੋਸ ਸਦ ਅਫਸੋਸ ਅਸੀਂ ਆਈਡੀਅਲ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੰਨ ਲਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਅਸੀਂ ਲੜਨਾ। ਸਾਡੀਆਂ ਕਟਿੰਗਾਂ ਯਹੂਦੀਆਂ ਵਾਲੀਆਂ, ਸਾਡਾ ਉੱਠਣ ਬੈਠਣ ਯਹੂਦੀਆਂ ਵਾਲਾ, ਸਾਡੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਗਮੀਆਂ ਯਹੂਦੀਆਂ ਵਾਲੀਆਂ। ਅਸੀਂ ਤਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਲੜਨਾ ਸੀ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਆਈਡੀਅਲ ਮੰਨ ਕੇ ਬਹਿ ਗਏ। ਜੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਆਈਡੀਅਲ ਰਸੂਲullah ਦੀ ذات ਹੁੰਦੀ ਤੇ ਤੂੰ ਵੀ ਆਪਣੇ ਭਾਈ ਨੂੰ ਮਾਫ ਕਰ। ਅਸੀਂ ਤੇ ਗਾਲ ਕੱਢਣ ਵਾਲੇ ਨੂੰ ਕਦੀ ਮਾਫ ਨਹੀਂ ਕੀਤਾ। आओ जरा अल्लाह रब्बुल आलमीन दा कुरान सुनना। अल्लाह रब्बुल आलमीन ने अपने महबूब दे सीने दी जीनत बना करके कुरान नु नाज़िल फरमाया है। अल्लाह रब्बुल आलमीन ने उन्हां लोगां दा तज़किरा फरमाया है जेड़े लोग दूसरियां नु माफ करदे ने। आओ जरा अल्लाह रब्बुल आलमीन दा कुरान सुनना, दुआ करो अल्लाह पाक मैनू हक सच बयान करन दी तौफीक अता फरमाए। उच्ची आखो आमीन। तुहानू चार गल्लां सुना दी तुसीं फिर सो जांदे। उच्ची आखो आमीन। अल्लाह रब्बुल आलमीन ने अपने महबूब पैगंबर हबीबे किबरिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहि सलातो वसलाम दा नाम आए। मोहब्बत दे नाल, प्यार दे नाल, खलूस दे नाल दुरूद पढ़ना है। नबी पाक अलैहि सलातो वसलाम ने फरमाया, तवज्जो यार मेरी तरफ रखो, ए कैमरे वाले लगे रहंदे, तवज्जो मेरी तरफ रखनी। नबी पाक अलैहि सलातो वसलाम ने फरमाया, जेड़ा बंदा मेरा नाम सुन के ते दुरूद नहीं पढ़दा उस बंदे तो वड्डा बखील कोई नहीं। नबी पाक अलैहि सलातो सलाम दा नाम आए। मोहब्बत दे नाल, प्यार दे नाल दरूद पढ़ना है। आमीना दे नाल हबीबे किबरिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दरूद दी छल होनी चाहिए। लो फिर तुहाडी सुस्ती लावा, तुहाडा मुंह मिठा करदा जावां। इस हरफ मोहम्मद दे अजमत दे मीनारे ने, इस नाम मिठे अंदर पुर नूर नजारे ने। इस हरफ मोहम्मद दे अजमत दे मीनारे ने, इस नाम मिठे अंदर पुर नूर नजारे ने। सोना नाम मोहम्मद सल्लल्लाह, सोना नाम मोहम्मद सल्लल्लाह, सोना नाम मोहम्मद सल्लल्लाह। पढ़ लो सोना नाम मोहम्मद सल्लल्लाह पढ़ो। सोना नाम मोहम्मद, सोना नाम मोहम्मद सल्लल्लाह। सुबहान अल्लाह सुबहान अल्लाह, इस नाम दिया क्या बातां ने, कुरान दे अंदर नाता ने, कुरान दे अंदर नाता ने। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान अल्लाह फरमांदे ने, अल्लाह रब्बुल आलमीन अपने महबूब दे सीने पाक ते कुरान नाज़िल फरमाया। अल्लाह फरमांदे ने, अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने, अल्लज़ीना युनफिकूना बिस्सर्राई वद्दर्राई वल काज़िमीनल गैज़ा वल आफ़ीना अनिन नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। हजरात तवज्जो फरमाना जरा। अल्लाह रब्बुल आलमीन उन्हां लोगां दे तज़किरे फरमा रहे ने जिन्हां लोगां ने माफ कीता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मक्के दे अंदर मौजूद ने। आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ते तरह तरह दे जुल्म कीते गए। आका कायनात दे यारां ते जुल्म कीते गए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नमाज पढ़दे ने ते काफिर शोर करना शुरू कर देंदे ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नमाज पढ़दे ने ते ओ जड़ियां
لیا کر کے آقا کائنات دے اتے رکھ دیندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نو تپدے ہوئے صحراواں دے وچ لٹایا گیا تپدے ہوئے صحراواں دے اندر گھسیٹیا گیا رات توجہ میری طرف رکھنا تہاڈا دھیان میرے وال ہونا چاہیے مہمان انشاءاللہ آندے جاندے رہن گے تسی توجہ میری طرف رکھو گے تے گل دی سمجھ آئے گی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں نو تپدے ہوئے کولیاں تے گھسیٹیا گیا تپدے ہوئے مٹی دے اوتے جناب والا تپدے ہوئے کولیاں دے اوتے لٹایا گیا تپدے ہوئے صحراواں دے اندر گھسیٹیا گیا چٹائی دے اندر فولڈ کر کے انہاں نو ایک سائیڈ تو دھونے دتے گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں تے طرح طرح دا ظلم کیتا گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ دی طرفوں آرڈر جاری ہو گئے سونیا محبوبہ مکہ چھڈ دیو تے مدینہ چلے جاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مدینہ چھوڑ دیتا ہے آقا کائنات بیت اللہ دی طرف ویکھی جا رہے نے تے روندیاں ہویاں کئی جا رہے نے بیت اللہ میرا تینوں چھڈ کے جان نو دل تے نہیں کردا بیت اللہ میرا تینوں چھڈ کے جان نو دل تے کوئی نہیں کردا لیکن ایتھوں دے لوگاں نے تیرے کولے رہن نہیں یار آواز کھول ہوئی تھوڑی حضرات لیکن ایتھوں دے لوگاں نے تیرے کول مینوں رہن نہیں دتا یار اس بندے دی محبت دا کی عالم ہوئے گا جیڑا بندہ ایک مہینے واسطے عمرہ کرن جاندا ہے تے آخری طواف کردا ہے تے مڑ مڑ کے بیت اللہ دی طرف ویکھی جا رہا ہوندا ہے اس بندے دی دل دی کیفیت وہی جاندا ہے یا رب جاندا ہے لیکن جس بندے دیاں جوانیاں جس بندے دا بچپن بیت اللہ دے نال گزریا ہوئے جس بندے دا لڑکپن بیت اللہ دے نال گزریا ہوئے جس بندے دیاں جوانیاں بیت اللہ دے نال گزریاں ہون او کیویں بیت اللہ نو چھڈ کے جا سکدا ہے چلدیاں رستے دے اندر بھی مشکلات آندیاں رہیاں غار دے اندر بھی مشکلات آئیاں چلدیاں مدینے دے قریب پہنچے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رفیق سفر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال نے تے آقا کائنات جس وقت مدینے دے قریب پہنچے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انج کر کے آقا کائنات یار سیدنا صدیق اکبر نو انج کر کے مدینے دے بازار نظر آئے تے اللہ والا بولیا تے بڑی پیاری محبت دی ترجمانی کردا ہے آندا ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے مدینے کا دیکھو بازار آ گیا ہے یا اللہ جڑا جڈی اونچی سبحان اللہ کہ انہوں اوڈی جلدی مدینے لے جائے ذرا اونچی آکھو سبحان اللہ ہاں اللہ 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 ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے مدینے کا دیکھو بازار آ گیا ہے مدینے کا دیکھو بازار آ گیا ہے ہمیں چلتے چلتے قرار آ گیا مدینے کا دیکھو بازار آ گیا ہے ہمیں آ رہی ہیں جو ٹھنڈی ہوائیں ہمیں آ رہی ہیں جو ٹھنڈی ہوائیں مدینے کا موسم بہار آ گیا ہے اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینے دے اندر پہنچے اللہ رب العالمین نے مسلماناں نو طاقتاں دے دتیاں مسلماناں نو پاورفل ہو گئے اللہ پاک نے اوتھے رہ کر کے مسلماناں نو سٹرونگ کیتا ایک دن پھر ایسا بھی آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام جس مکے شہر دے اندر روندیاں ہویا نکلے سن اسے مکے شہر تے آقا کائنات نے 10,000 دا لشکر لے کر کے حملہ آور ہوئے تے آقا کائنات ہن مکے تو باہر نے اپنے یاراں نو سمجھا رہے نے اپنے نا سپاہیاں نو سمجھا رہے نے کہ جیڑا بندہ ابو سفیان دے گھر اندر داخل ہو جائے انہوں بھی کچھ نہیں کہنا تے جیڑا بندہ اپنے گھر اندر وڑ کے کنڈی لا لوے انہوں بھی کچھ نہیں کہنا تے جیڑا بندہ بیت اللہ دے سین اندر داخل ہو جائے انہوں بھی بولو یار انہوں بھی صحابہ کرام مسکرا کے کہنے لگے اللہ دے رسول پھر سیدھی طرح ہی آکھو کسے نو بھی کچھ نہیں کہنا سارے نو معاف کرنا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسکرا پے بیت اللہ دے اندر داخل ہوئے تے آقا کائنات پڑھدے نے وَقُلْ جَاءَ
الحق وزهق الباطل وزهق الباطل وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آقا کائنات فرماندے نے حق آ گیا تے باطل فرار ہو گیا۔ بے شک باطل ہمیشہ بچدا ہی رہے گا، باطل فرار ہوندا ہی رہے گا۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام انج کر کے بیت اللہ دے اندروں باہر نکلے تے تا سامنے جناب والا کفار مکہ گردنا جھکا کے کھڑے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سارے منظر یاد آ گئے، جنہ سیدہ زینب نو شہید کیتا منظر یاد آ گئے، جڑے قرآن پڑھدے شور کردے سی منظر یاد آ گئے، جنہ بلال نو جناب والا ظلم کیتا منظر یاد آ گئے، جنہ خبیب نو کٹ دیتا منظر یاد آ گئے، جنہ سمیہ دیاں اکھاں دے اندر گرم سلائیاں پھیریاں منظر یاد آ گئے، جنہ جناب والا صحابہ کرام تے ظلم و جبر دیاں حداں مکا چھڑیاں منظر یاد آ گئے۔ اج انج کر کے گردناں جھکا کے کھڑے نے تے آقا کائنات فرماندے نے دسو اج میں تواڈے نال کیڑا سلوک کراں؟ تے سارے مکے دیاں کافراں نوں وی پتہ سی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام معاف کرن والے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام معافی نو پسند کردے نے تے سارے کہن لگے کریم ابن الکریم ابن الکریم، تسی بھی معاف کرن والے، تہاڈا باپ بھی معاف کرن والا، تہاڈا دادا بھی معاف کرن والا، تسی بھی معاف کرن والے ہو۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج کر کے گردن نظر دوڑائی، سارے گردناں چکا کے کھڑے نے، صحابہ کرام دیاں ننگیاں تلواراں نبی پاک دے اشارے دیاں منتظر، نبی پاک علیہ الصلوۃ والسلام اشارہ کرن تے اج انہاں کافراں دیاں گردناں اڑا دیے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو منظر سارے یاد نے قاری صاحب تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اج میں تانوں اوہی گل کہاں گا جڑی میرے بھرا یوسف نے اپنے بھراواں نوں کہی تے پتہ ہے کیڑی گل؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لا تثریب علیکم الیوم، اج میں کسے کولوں بھی بدلہ نہیں لواں گا، میں تانوں سارے نوں معاف کر دیتا ہے، سارے نوں معاف کر دیتا ہے۔ تے انہاں وچوں اکثر تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے نبی یار انج دا کردار اپنانا، تیرا کردار انج دا ہونا چاہیے، تیرے واسطے آئیڈیل نبی پاک دی ذات، تیرا کردار انج دا ہونا چاہیے، تیرے لباس دے اندر ویکھ کے تے پتہ لگ جائے نبی پاک دا امتی آ رہا ہے۔ تیرے منہ دے وچوں جدوں نکلے گی گل دے نال گال نکلے گی، تو جدوں اپنے یالو جی تے ٹرینڈ بن چکا ہے، جیڑا جڈی وڈی گال کڈے گا اڈی زیادہ مشہور ہوئے گا، اے ٹرینڈ بن چکا ہے گال کڈنا۔ تے نبی پاک دا کردار اے سی کہ نبی پاک پتھر مارن والے نوں بھی معاف کر رہے ہیں۔ طائف دی بستی ہے تے آقا کائنات نوں لہو لہان کر چھڑیا ہے تے پہاڑاں والا فرشتہ آیا تے آ کر کے کہنے لگا سونے محبوبہ دسو کی کرنا ہے؟ انج کہہ لو کہ اج کل دے ڈی آئی جی کولے بھی اونی پاور نہیں جنی فرشتے کولے ہوندی ہے۔ اللہ دے محبوب آرڈر کرو انہاں بستی والےاں دوواں پہاڑاں دے درمیان رکھ کے پیس دیواں گے، اسی آرڈر تے کرو، اج تانوں اختیار دتا جاندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام لہو لہان نے، خون دے نال شرابور نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں جیڑی بھی دعا کراں میری دعا نو قبول کیتا جائے گا۔ جی اللہ دے رسول تسی جیڑی بھی دعا کرو گے تہاڈی دعا نو قبول کیتا جائے گا۔ تے نبی پاک ادھر توجہ کرنا کتنی ذرا بڑی اہم گل، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے نبوت والے ہاتھ اٹھائے تے آسماناں دی طرف ویکھیا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہم اغفر لقومی، اللہم اغفر لقومی، یار انج دا تیرا کردار کیوں نہیں؟ اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون، اللہ انہاں نوں معاف کر دے، اللہ انہاں نوں نہیں پتا میں تیرا واقعی سچا نبی ہاں، اللہ انہاں نوں معاف کر دے۔ اللہ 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 نے محمد کو کیا شان عطا کی ہے، اللہ نے محمد کو کیا شان عطا کی ہے، اللہ نے محمد کو کیا شان عطا کی ہے، میرے بعد نمبر تیرا دنیا کو بتا دی ہے، کبھی حجر
اتر آئے محبوب کی خدمت میں، محبوب کی خدمت میں، محبوب کی خدمت میں مول پہنا چاہیے فکر دا محبوب کی خدمت میں سب خلق لگا دی ہے۔ اللہ نے محمد کو نبی پاک علیہ السلام کہہ اللہ معاف کر دے انہوں، اللہ انہوں نہیں پتا میں تیرا واقعی سچا نبی ہاں، اللہ اگر انہوں پتا ہوں کہ میں تیرا نبی ہاں تے مینوں پتھر ہی مارنے سن، اللہ اگر انہوں پتا ہوں کہ میں تیرا نبی ہاں تے میرے نال ظلم و جبر ہی کرنے سن۔ اج دے مسلمان واسطے لمحہ فکریا یار مینوں افسوس ہوندا تہاڈا کردار ویکھ کے، اج بازاراں دے اندر چلے جاؤ مسلمان دی کردار کشی کردا تے نظر آئے گا، مسلمان یہودیاں والے طریقے اپناندا تے نظر آئے گا، مسلمان تینوں گالیاں کردا تے نظر آئے گا، لیکن نہیں نظر آئے گا تے مسلمان تینوں معاف کردا نہیں نظر آئے گا، نہیں نظر آئے گا تے مسلمان تینوں دعاواں دیندا نہیں نظر آئے گا، نہیں نظر آئے گا تے نبی دا امتی تینوں مسجد اندر نہیں نظر آئے گا، نہیں نظر آئے گا تے نبی پاک دا امتی تیرے چہرے تے داڑھی رکھ کے نظر نہیں آئے گا۔ مسلمان دا کام نہیں جناب والا، مسلمان تے انج دا ہونا چاہیے جدا کردار نبی پاک علیہ السلام تے کردار جیسا ہے، مسلمان تے انج دا ہونا چاہیے۔ ماشاءاللہ اپنے مہمان خصوصی استاد محترم قاری شفیق الرحمان زاہد صاحب قائد پنجاب قرآن و سنت موومنٹ پاکستان، کھڑے ہو کر کے اپنے مہمان کا استقبال کرو، کھڑے ہو کر کے نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا علامہ ابتسام الہی ظہیر صاحب، علامہ ابتسام الہی ظہیر صاحب، دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، استاد محترم حافظ شفیق الرحمان زاہد صاحب۔ آخری گل کر کے گل نو ختم کرا، استاد محترم تشریف لے آئے ماشاءاللہ انجینئر صاحب ڈاکٹر علامہ حافظ ابتسام الہی ظہیر صاحب تشریف لے آئے، تو آخری گل تے گل نو ختم کریے۔ نبی پاک علیہ السلام دے پیارے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے یار نے تے مسجد دے اندر کھڑیاں ہو کر کے اللہ دے نال ہم کلام ہوئی جا رہے نے، اللہ دے نال گلاں کیتی جا رہے نے، رات دا وقت تے قیام کر رہے نے، اللہ رب العالمین دے نال ہم کلام نے تے نبی پاک علیہ السلام دے یار نے تے انج کر کے بلند آواز دے نال قرآن پڑھنا شروع کر دیتا ہے۔ قرآن پڑھدیاں قرآن دی آواز بلند ہو گئی تے نال مسجد دے نال حجرے، اس حجرے دے اندر لونڈی آرام کرے گل ختم کرن لگا، انشاءاللہ 1-2 منٹاں دے اندر میں اپنی گل نو ختم کر دیواں گا۔ انج کر کے حجرے دے اندر لونڈی لیٹی ہوئی ہے تے لونڈی نو جس وقت کنا دے اندر قرآن دیاں آوازاں پیاں تے لونڈی کہن لگی اسی سارے دن دے تھا کم کر کے تھکیاں ٹوٹیاں، اسی جناب والا ہن آرام کرن دا ٹائم ہے، اینا جناب والا قرآن پڑھنا شروع کر دیتا ہے۔ لونڈی نے جس وقت گل کیتی تے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کنا دے اندر آوازاں پے گئیاں، بڑا غصہ آیا، چھڑی اٹھائی تے جا کر کے لونڈی دے کمرے دے اندر دروازہ کھولیا تے لونڈی دے قریب کھڑے ہو گئے تے لونڈی نو کہن لگے تو قرآن دے نال جناب والا میرے بارے انج دی گل کیوں کیتی؟ لونڈی سمجھ گئی کہ حضرت عبداللہ بن عمر نو بڑا غصہ لگیا ہے، چھڑی ہاتھ دے اندر پکڑی ہوئی تے بڑے جلال دے اندر کھڑے ہوئے نے تے لونڈی نے جناب والا لونڈی کہن لگے حضرت جی تہاڈیاں اجازتاں ہون تے میرے ذہن دے اندر قرآن دی ایک آیت آ رہی ہے، میں اس آیت دی تلاوت کر کے اپنی گل نو ختم نہ کراں۔ حضرات توجہ فرمانا ذرا، لونڈی کہن لگی اس قرآن دی آیت میں تہاڈے سامنے نہ پیش کراں، جی قرآن دی آیت مینوں سناؤ۔ لونڈی پڑھ دی الذین
युनफिकून फिस्सर्राए वस्सर्राए वलकाज़िमीन अलगैज़। इत्थे आ करके ते लौंडी रुक जांदी, वलकाज़िमीन अलगैज़ ते आ करके ते हजरत अब्दुल्ला बिन उमर नू जनाबे वाला कुरान समझ आया है। यार कुरान ते गैर मुसलमान दे दिलां ते असर कर छड्डदा है। इत्थे फिर साहबी रसूल ने नबी पाक दे कोलों तरबियत लैन वाले ने ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे सहाबी ने ते कुरान सुन के ते इन्हां ने गुस्से नू खत्म कर दिता। लोहड़ी कहती हजरत जी थोड़ा जा हिस्सा होर सुनावा, जी थोड़ा जा हिस्सा होर सुनाओ। ते लोहड़ी पढ़दी वल काज़िमीन अलगैज़ वल आफीना अनिन नास। ते हजरत अब्दुल्ला बिन उमर ने कुरान सुनिया है, आंदे ने मैं गुस्सा भी नहीं कीता ते माफ भी कर छड़िया है। ते लोहड़ी समझी लो जी वाकया बड़ा, लो जी जनाबे वाला मौका बड़ा गोल्डन है ते इस मौके तो फायदा चुकिया जाए। लोहड़ी कहती हजरत जी थोड़ा जा हिस्सा रह गया है, मैं ये हिस्सा पढ़ के कुरान दी आयत मुकम्मल ना कर देवा। जी आयत मुकम्मल करो। ते लोहड़ी पढ़ दी वल काज़िमीन अलगैज़ वल काज़िमीन अलगैज़ वल काज़िमीन अलगैज़ वल आफीना अनिन नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। हजरात तवज्जो फरमाना जरा इना फिर मैं क्यों ना मुहब्बत की तर्जमानी करता जावा। उमर हुजूर दी दवावां दा जवाब है, उमर ते खुद आप मंगे जनाबे दीन इस्लाम दे उरूज दे शबाब लई रब दी पसंद भी ते इब्न खताब है। उमर दे नाम तो डरन कुफर दिया तो लजाता उमर उमर है, उमर उमर दिया क्या बाता। जरा साहबा इकराम के खिलाफ दुनिया बोल दी, सोशल मीडिया ते साहबा इकराम के खिलाफ दुनिया रैलियां कर दी, तुसी मस्जिद अंदर बैठ के नहीं बोल सकते। मैं कहवांगा उमर उमर है, तुसा सारे कहना जनाबे वाला तुसा सारे कहना है कि उमर दियां क्या बातां। उमर हुजूर दी दवावां दा जवाब है, उमर ते खुद आप मंगे जनाब दीन इस्लाम दे उरूज दे शबाब लई रब दी पसंद भी ते इब्न खताब। उमर दे नाम तो डरन कुफर दिया कुल ज़ाता उमर उमर है, उमर उमर दिया क्या बाता। पुत्र हलाले मोहम्मद जान फिदा कर दे, चंगियां नस्लां वाले उमर दाया कर दे। खोल बुखारी खोल बुखारी खोल बुखारी मुसलम तिरमिज़ी मिशकाता। उमर उमर है,